اس دن غازی روڈ تے مینوں ایک نوجوان ملیا، پنجاب کالج پڑھتا ہے، میڈیکل کر رہا، وہ کہنے لگا کلاس 70 بچے دی کلاس سی تے ساڈے سر نے تواڈے خلاف گفتگو کی تھی تے میں کلاس وچ کھڑا ہو گیا، میں کہا سارا اپنا منہ سنبھال کے گل کرو۔ او دی میری ملاقات ہی نوجوان دی پہلی بار، اجی او دی داڑھی اتر رہی او بچے دی، انہیں کہا میں اپنے 70 طالب علماں وچ میں اپنے سر نو کہا تم استاد میرا ضرور ہے، مولانا دے بارے گل نہ کری دوبارہ۔ کہندا انہیں میں ڈیس تے بلا کے 2 چنڈا ماریاں، میں انہوں کہا 2 اور مار لے، لیکن جڑا حضور دا غلام ہے وہ دے بارے گل نہ کری دوبارہ۔ جو دل تے ہاتھ رکھ، سچ سچ دس، تبدیلی آئی کہ نہ آئی؟ میرا ساری دنیا نو پیغام ہے، چاچا منع کرے تاریخ لبیک یا رسول اللہ دے شمولیت تو، ماما بڑھ بڑھ کرے، ابا کرے او تو مڑیا کیڑے پاسے لگ گیا، ماں کرے انہوں نے کھلار کے گل کرنی، انہوں نے کہا مامے تو ماما ضرور ہے، چاچے تو چاچا ضرور ہے، ابا تو ابا ضرور ہے، ماں تو ماں ضرور ہے، لیکن میں کلمہ محمد عربی دا پڑھے تے ماں نو کہنا ماں اور تینوں تو بازار جو لوگ ویچتے ہوندے سن، اے تے رسول اللہ اے تے دسیا تیرے پیرا تھلے جنت ہے، ہاں اے رشتے تے رسول اللہ دسے، ماں تو بازار جو وکدی ہوندی سی، اے تے رسول اللہ دسیا، ابے نو کہا ابا اے، اور پیو نو تو لوگ چنڈا مار دے ہوندے سن، اے رسول اللہ دسیا کہ کوئی بندہ ویکھنا چاہندا کہ دا رب ہوتے تے راضی یا نہیں، وہ اپنے پیو نو ویکھ لگے، پیو راضی تے رب بھی راضی، جے پیو ناراض ہے تے رب بھی ناراض ہے۔ ایک گل انہوں دسو، انہوں سمجھاؤ ایک گل، ہاں جی اے بہناں دیا حرمتاں دے رشتے قرآن نے دسے، چاچے مامے پھپھیاں قرآن نے دسیا، اے ماں دی عزت کیوے تے پھپھی دی کیوے تے خالہ دی کیوے تے بھتیجی دی کیوے تے پوتی دی کیوے تے نواسی دی کیوے، اے اسلام نے دسیا۔ یورپ وچ تے کسی نو تمیز ہی کوئی نہیں، ماں کینوں کہندے تے بہن کینوں کہندے، یہ تو قرآن نے دسیا، حرمت علیکم امہاتکم و بناتکم و اخواتکم و عماتکم و خالاتکم و بنات الاخ و بنات الاخت و امہاتکم اللاتی ارضعنکم و اخواتکم من الرضاعۃ و امہات نسائکم و ربائبکم اللاتی فی حجورکم من نسائکم اللاتی دخلتم بہن فإن لم تکونوا دخلتم بہن فلا جناح علیکم و حلائل ابنائکم الذین من اصلابکم وان تجمعوا بین الاختین الا ما قد سلف ان اللہ کان غفورا رحیما۔ اے حرمت دے رشتے تے عزت دے رشتے قرآن دسن، اسلام دسن۔